اگر کوئی بابا مینوں کھڑا ہو کے کہے نا شیخ صاحب میرے کو نہیں لمبے چوڑے وظیفے پڑھے جاندے، یار آخری تشہد اندر انہوں 100 باری پڑھو 200 باری پڑھو، ادھا گھنٹہ پڑھ دے رہو، اگ بجھانی ہے جا کے۔ رب شفا بھی دے گا، دنیا بھی دے گا، عزت بھی دے گا، اولاد بھی دے گا، ہر نعمت دے گا۔ اللہ وہ دنیا دے جڑی حسنہ ہوئے جدنا میری دنیا تے بھی نیکاں چ عزت ہوئے، آخرت والے دن تیری جنت دا مہمان بنا۔ ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ پلے پڑھ لو وظیفہ۔ بل تؤثرون الحیات الدنیا، سارے بولو والآخرۃ، بولو نا نماز کھڑی کرا والآخرۃ، آخرت ہی بہتر جے، آخرت ہی بہتر جے دنیا کی جے۔ انسان دی پہنچ تو کنے کے دور نے، انسان دے بوٹ اور شوز جوتے جڑے وہ پہندا ہے او دے تسمے بالکل انسان دے بہت زیادہ قریب نے۔ والجنت اقرب الی احدکم من شراک نعلہ۔ حدیث پاک ذرا توجہ نہ سننا، رسول پاک علیہ السلام فرماندے نے کہ تواڈے چوں کسے بندے دی جُتی دے تسمے او دے اونے قریب نہیں جنی مومن بندے دے او دی جنت قریب ہے۔ تو عید پرست آدمی، نمازی آدمی، غیرت والا آدمی، حلال آدمی انج بس ساں والی ڈوری ٹوٹ دیے فوراً اللہ پاک دیاں رحمتاں اور جنتاں دا مہمان بن جاندہ۔ فرمایا والنار مثل ذالک، اسی طرح جویں شوز اور جتے دے تسمے تواڈے تو دور نہیں نا، ایک گز دا بھی فاصلہ نہیں۔ فرمایا اسی طرح جڑا بندہ کفر کردا ہے، حرام کھاندا مر جاندا ہے، زنا کردہ مر جاندہ ہے، ظلم کردہ مر جاندہ ہے، لوگاں دے حق کھاندہ مر جاندہ ہے۔ فرمایا او دے جتے دے تسمے اونی نیڑے نہیں جنی اس بندے دے نیڑے اور قریب او دی جہنم تے آگے۔ انسان جڑا نا یہ بھی ایک بڑا موجی روح ہے، توجہ فرمانا۔ جے یاد رکھن تے آندہ ہے تو چھوٹیاں چھوٹیاں گلاں یاد رکھدا ہے، بالکل نہیں بھولدا۔ اور تسی ویکھیا ہوئے گا کہ انسان جے بھولن تے آندا ہے تے وڈے وڈے معاملے بھول جاندا ہے، حتیٰ کہ میں کئی لوگاں نو ویکھیا ہے وہ اپنی اوقات بھی بھول جاندے نے تے میرے ال ویکھ کے بولو اپنا انجام بھی، انہاں نو اپنی غربت، اپنا بچپنا، اپنی ماضی، اپنے تکے وہ چیزاں یاد نہیں رہندیاں، پھر انہوں اپنا انجام بھی یاد نہیں رہندا، آخرت بھی یاد نہیں رہندی، یعنی بھولدا بھولدا اپنی اوقات بھی بھول جاندا ہے اور اپنا انجام بھی بھول جاندا ہے۔ اور اگر تسی غور کرو، عزت، شہرت، پوسٹ اور دولت، یہ 3-4 چیزیں ایسیاں نے، اسی انہاں تے غور کیتا ہے کہ جنہاں نو ذرا تھوڑی جی عزت مل گئی ہے، کوئی اچھی پوسٹ مل گئی ہے، کوئی 4 ٹکے مل گئے نے، یا تھوڑی جی بلے بلے ہو گئی ہے، ایسے لوگاں دی اکثریت ہے کہ وہ اپنی اوقات بھی بھول گئے نے تے اچھی بولو اپنا انجام بھی۔ اور پھر انہاں 4-5 چیزاں تو 2-3 جڑیاں چیزاں نے نا، خاص طور پہ دولت اور پوسٹ، عہدہ، رتبہ، یہ دے نشے اندر میں دیکھیا ہے کہ اکثر لوگاں نو اوقات یاد نہیں رہندی، انجام یاد نہیں رہندا۔ حالانکہ میں تو انہوں حدیث سنائی ہے کہ ساڑی جتی دا تسمہ ساڑے انہا نیڑے نہیں جنی بندے دی جنت تے جہنم ہو دے نیڑے نہیں۔ اینی محبت دے نال آئے ہو، آمین کہہ دیو اللہ سانو جنت عطا فرما دے، پھر آمین کہہ دیو اللہ پاک سانو جہنم دی تتی لو تو بھی اللہ اپنی رحمت نال محفوظ فرما لو۔ تو احباب ذی وقار، میں صرف آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر تو آنو ہے گل دسنی ہے، اللہ دن پھیرے، ادھر ویکھو اللہ صحت دوے، ایمان دوے، تے اپنی آخرت نہیں کھوٹی کرنی، اپنا انجام نہیں بھولنا۔ دولت دے نشے اندر، عہدے دے نشے اندر
حالاں جڑا ہے فرعون سی نا یہ بڑا سمجھدار سی بڑا دنا سی لیکن عہدہ اتنا بلند سی کہ اوقات بھی بھول گیا تے اچھی بولو انجام بھی انہیں حضرت موسیٰ علیہ السلام نال بڑے مذاق کیتے اور ایک دفعہ وہ قرآن پاک میں پڑھ رہا سا حمان نو کہن لگا یار محل بنانا میں اتے چڑھ کے ویکھاں تے صحیح موسیٰ دا رب کتھے رہندا ہے یہ تو مینوں پک ہے کہ نعوذ باللہ موسیٰ جھوٹ بولدا ہے لیکن محل بنا ہاں میں ذرا اتے جھاتی تے مار کے آواں یہ رب کتھے وسدا ہے وہ پھر اللہ پاک نے اس مرد مومن دا پورا خطاب پوری تقریر قرآن پاک اندر نقل فرمائی ہے او دے چونے خطاب کر دیں ایک جملہ بولیا یا قوم انما هذه الحیات الدنیا متاع وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ اس مرد مومن نے آکھیا فرعون دے دربار دے اندر اکھاں چکھاں پا کے اے میری قوم دے لوگو اس بندے دے پیچھے لگ کے اے دے سپورٹر بن کے اے دے کارکن بن کے حرام زدگیاں کر کے اپنی آخرت برباد نہ کریو دنیا دی زندگی بڑا عارضی فائدہ ہے اور بڑا معمولی فائدہ ہے اے جڑا لفظ ہے نا متاع یہ سادہ ترجمہ اس ماحول ہو سکتا ہے جی میں تسی اس دنیا جو تھوڑا جہا ٹیشو پیپر یوز کر کے سٹ دیندے ہو نا اللہ پاک فرماندے نے انجی سمجھو جی میں آخرت دے مقابلے اندر دنیا ایک یوز اور استعمال ہویا ٹیشو پیپر ہے وَإِنَّ الْآخِرَةَ هِيَ دَارُ الْقَرَارِ اور انہیں آکھیا اصل جڑی رہن دی جگہ ہے نا ٹھاٹھ باٹھ والی جگہ وہ آخرت ہے تو میرے پیارے بھائیوں میں آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر صرف اینی گل تو انہوں دسنی چاہنا کہ اپنی آخرت بناؤ جدوں دنیا دا مقابلہ آخرت دے نال ہو جائے نا اوجوں دنیا نو پچھے کر دیو دنیا دا نقصان برداشت کر لو آخرت دا نقصان نہ کرو قارون نو بہت زیادہ خزانے اللہ پاک نے دیتے ایک جڑی آیت ہے نا ایدہ ترجمہ سنے ہو میں سمجھنا جنہوں ہے ترجمہ سمجھ آ گیا سارا خطبہ ہی سمجھ آ گیا وَابْتَغِ فِي مَا آتَاكَ اللَّهُ الدَّارَ الْآخِرَةَ اللہ پاک نے انہوں آکھیا کہ اے جڑا میں تینوں مال دیتا ہے نا اے جو کچھ میں تینوں عطا کیتا ہے اے دے چوں اپنی آخرت تلاش کر آخرت نہ اپنی دات لا تو میرے پیارے بھائیوں میں بھی ایہوئی بات دسنی چاہنا جی اللہ پاک نے دولت دیتی ہے تے ایدنال اپنی آخرت بناؤ پہ ادھر ویکھو جی اللہ نے جوانی دیتی ہے تے ایدے چو اپنی آخرت بناؤ جی اللہ نے تو انو ذہانت دیتی ہے تے ایدنال اپنی آخرت بناؤ جی اللہ پاک نے تو اڈے تلقات بنائے نے بظاہر بے وقت اور ماڑے لوگاں دے کم آ کے اپنی آخرت بناؤ جی اللہ تبارک و تعالی میں تو انو بولن والی زبان دیتی ہے نا کسے ماڑے دا جینا حرام نہ کرو ایک ایک بول دے بدلے جہنم دے انگارے نہ خریدو تے جہنم دیاں وادیاں چ نہ ڈگو جی اللہ نے گونگا نہیں بنایا بولن والی زبان دیتی ہے اس قوت گویائی دے ذریعے نطق دے ذریعے زبان دے بولاں دے ذریعے اپنی آخرت بناؤ میں صرف اور صرف بڑا ہی مختصر ضروری نہیں ہوندا کہ گھنٹے دا خطبہ ہے مختصر پیغام میں دینا چاہنا کہ میرے پیارے بھائیو جس کنڈیشن اندر ہو نا جی صاحب ماڑے ہو تو پھر بھی آخرت بناؤ تگڑے ہو تو پھر بھی آخرت بناؤ چنگی پوسٹے بیٹھے ہو پھر بھی آخرت بناؤ تاڑے کھیسے تے جیبے تے پڑولے پرے نے دانیاں نا پھر بھی آخرت بناؤ جے تواڈے چولہے چ ایک ڈنگ دی روٹی نہیں پھر بھی آخرت بناؤ اور رسول پاک علیہ السلام دی ماشاءاللہ تبارک اللہ حضرت جی 23 سالہ زندگی پڑھ کے ویکھ لو نبی علیہ السلام نے ساڑھے دل چو دنیا دی محبت جنی کھرچی ہے دنیا دی لالچ جنی کڑی ہے دنیا دی ہرس جنی ختم کیتی ہے اس ٹائم دنیا دی لالچ دنیا دی حب دنیا دی محبت اور دنیا دی لالچ نے لوگاں دی آخرت دا ستیہ ناس کر دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو بقیدہ آفر ہوئی اگر حکم کرو تے اود پہاڑنا سونے دا بنا دیئے آپ نے فرمایا نا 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 میں صبح رج کے کرنا چاہنا
شکر کر کے رب راضی کرنا چاہنا تے شام فاقے تے بھوک اندر گزار کے صبر کر کے اپنا رب راضی کرنا چاہنا تو میں ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دیاں دو حدیثاں سنانا، ذرا توجہ نہ سننا. طرز لانا ضروری نہیں ہوندی، راگ ضروری نہیں ہوندی. خطبہ ایک ورکشاپ ہے. اگر مزاج نہیں بدلیا، اوہ ادھر ویکھو خطبہ سن کے جے رویہ نہیں بدلیا، زبان نہیں بدلی، دل نہیں بدلیا، اندر نہیں کوئی نور اتریا، غصہ نہ کریو. او خطبہ میرے لیے بھی وبالے جانے، او تواڈے لیے بھی وبالے جانے. اے دو حدیثاں سنو پھر میں گل شروع کرنا. آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے. آپ ایک چٹائی تے بیٹھے سن تے چٹائی دے نا نشان نبی علیہ السلام دے نا جسم تے پہ گئے، نیلے نشان پہ گئے، لال نشان پہ گئے، ململ نالوں زیادہ خوبصورت سفید تے آپ علیہ السلام دا بدن سی. تے صحابہ کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جی کوئی اچھا جیا فراشہ بنا لو. آپ نے فرمایا وما لی وللدنیا کراکب استظل تحت شجرہ ثم راح وترکہا. آپ نے فرمایا مینوں کوئی لوڑ نہیں کوئی فراشہ بنان دی، میری تے مثال صرف اس بندے دی طرح جڑا ایک سفر پہ کردہ سی، تھوڑا جہا تھک گیا تے ایک درخت دے سائے تلے بیٹھ گیا، جدوں دی تھکن دور ہوئی تے اتھوں دوبارہ انہیں اپنا سفر شروع کر دیتا. میرے پیارے بھائیو رسول پاک علیہ السلام ایک دفعہ چار پائی تے آرام فرما سن. وان سی نا جڑا او دا وان غالبن او شہر کھجوراں دے پتیاں دا سی تے رسول پاک علیہ السلام دے جسم دے اندر نیل پاک پہ گئے، نشان پہ گئے. اور تسی دیکھو کی حالت ہوئے گی. میں حدیث پڑھنا سا پیا فبکا عمر رضی اللہ تعالی عنہ تے نبی علیہ السلام نو ویکھ کے حضرت عمر زارو کتار رونا شروع ہو گئے. کئی بندے بڑے بہادر ہوندے نے، دل انہاں دا بڑا مضبوط ہوندا ہے. تسی دسو ہاں نبی علیہ السلام دے جسم تے نشانہ دی کی پوزیشن ہوئے گی کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ جیسے شیر دل بھی رو پہ. حضرت ادھر ویکھو کسے دا ماڑا گھر ویکھ کے نا جو بندہ نمازی تے دیندار ہے نا اکھ چک پا کے جملہ سن لے، او دا مذاق اڑا کے، او دی کلی دا مذاق اڑا کے، او دی ریڑی دا مذاق اڑا کے، او دے سیکل دا مذاق اڑا کے، او دی غربت دا مذاق اڑا کے کتے اپنی آخرت نہ داتے لائیں. رسول پاک علیہ السلام دے کول بیٹھن واسطے کوئی نرم چٹائی بھی نہیں، کوئی فراشہ بیڈ بھی نہیں. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے رو پہ کہ آپ نے فرمایا ما یبکیک یا عمر رضی اللہ تعالیٰ عنہ. عمر تسی کیوں رو رہے ہو؟ کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جی تہاڈی پوزیشن ویکھ کے نا تہاڈی حالت ویکھ کے میری آنکھاں چانسو آ گئے نے. تسی اللہ دی زمین تے سب نالوں زیادہ عزت والے ہو تے کیسر و کسرا اینیاں موجاں پہ کردے نے تے اللہ دے نبی علیہ السلام جی تانوں کوئی نرم جہا فراشہ نہ بنا دیے، بستر نہ بنا دیے. آپ نے فرمایا یا عمرو اما ترضى ان تکون لهم الدنیا ولنا الآخرہ. عمر تو کیا اللہ دی اس ونڈ تے راضی نہیں؟ جنہ دا نام لے آئی کیسر و کسرا، اللہ نے انہاں نو سارا کچھ دنیا تے عطا کر دیتا ہے، ساڈے لئی سارا کچھ اللہ پاک نے اپنی جنت تے آخرت اندر محفوظ کر لیا. فرمایا میں راضی ہاں. تو میرے پیارے بھائیوں میں دسنا ہے چاہنا کہ اگر دنیا بمقابلہ آخرت آوے نا حرام دے پیسے نو تھک دیو. بیٹا ادھر ویکھ رشوت آئے گی، آن لائن حرام کمائی آئے گی، بیٹا چندہ تیرے ہاتھ چاہے گا. میرے لئے ویکھیں ٹھگی دا تینوں پورا موقع ملے گا. پھر ویکھ میرے ال پورا تینوں چوری دا موقع ملے گا، پورا تینوں بھین ستان دا موقع ملے گا، بھیناں دے حق کھان دا تینوں موقع ملے گا. تینوں بہانے ملن گے کہ بھین نے معاف کر دیتا سی. جدوں بھیناں ڈرا ہی انیاں دتیاں نے وہ کملیاں نے کہ اپنے بھرا نوں حق نہ معاف کرن. اے تے میں 38 واری جملہ سنیا کہ بھین نے معاف کر دیتا، بھین نے معاف کر دیتا. غصہ نہ کرے ہو تے بھرا نوں معاف کرن لگے موت پیندی ہے. اج تک نہیں میں جملہ سنیا کہ کسی بھرا نے بھین نوں حق معاف کیتا ہوئے. جدوں معاف کر دی ہے بھین ہی معاف کر دی ہے. میرے پیارے بھائیو اینا ٹکیاں پیچھے لگ کے اینا چھلڑا پیچھے لگ کے غصہ نہ کرے ہو. بڑے دینداراں نے اپنی آخرت روڑ لیجئے، برباد کر لیجئے.
ٹوپیاں پوریاں، داڑیاں پوریاں، تسبیحاں پوریاں، پر اپنی زبان نال اپنی آخرت کھوٹی کر دینے، اس پیسے روپیے دے پیچھے اپنی آخرت کھوٹی کر دینے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی تسی سادگی دیکھو، آخرت دی محبت دیکھو۔ میں بخاری مسلم پہ پڑھدا ہاں، نبی علیہ السلام دی ساری زندگی دی اندر 3 دن بھی ایسے نہیں جی آئے جس دن نبی علیہ السلام نے مسلسل گندم دی روٹی کھادی ہو۔ شیخ صاحب بخاری مسلم دی حدیث ہے 2 دن متتابعین ایسے نہیں آئے کہ نبی علیہ السلام نے جو دی روٹی مسلسل کھادی ہوئے۔ میری فریج بھی بھری ہے، میرے پڑولے بھی بھرے نے، میری جیب بھی بھری ہے، بینک، پھر بھی میری نیت نہیں بھر دی، پھر بھی میرے اندر ایک گل بیٹھی ہے، اینوں بھی لٹ لاں، اینوں بھی لٹ لاں، اینوں بھی کہانی سلانا، ایدا بھی مال قبضے چ لے لاں۔ وَابْتَغِ فِي مَا آتَاكَ اللَّهُ الدَّارَ الْآخِرَةَ۔ لوگو غریب ہو تدوی، امیر ہو تدوی، کسے ماڑی فیملی نہ تعلق ہے تدوی، تگڑی فیملی نہ تعلق ہے تدوی، اللہ نے علاقے جی جاہو جلال دیتا ہے تدوی، کوئی بندہ تانو نہیں جاندہ تنے تنہا ہو تدوی، جس کنڈیشن اندر ہو اپنی آخرت برباد نہ کرنا، دن رات اپنی آخرت بناؤ۔ میں ایک صحیح حدیث پڑھ رہا تھا کہ نبی علیہ السلام کو ایک صحابی گئے تے نبی علیہ السلام دے حجرہ پاک اندر نا تھوڑے جے جو سن، کھجوراں سن، ایک پاسے خشک پتے پے سن، تے او دسن والے ہاں دسیا کہ جدوں اے جو یا کھجوراں ختم ہو جاندیاں نے یا جڑے خشک پتے پے نے، نبی علیہ السلام کسے ویلے اے خشک پتے کھا کے گزارا کر دین۔ بیٹا تو چوری کری جانا ہے، پٹھے چوری کری جانا ہے، پانی چوری کری جانا ہے، جتھے دا لگدا ہی لائی جانا ہے، خیانت کری جانا ہے۔ اور جنہیں کسے دی چوری کیتی ہے، جنہیں کسے مل چو چوری کیتی ہے، فیکٹری چو چوری کیتی ہے، اور بیٹا جنہیں کسے دا چگا لوٹے ہے انہیں دوسرے دا نقصان نہیں کیتا، اور بیٹا تو اپنی آخرت دا بیڑا غرق کر لیا ہے۔ مینوں تواڈے جو کوئی بندہ کھڑا ہو کے پوچھے نا مولانا اینیاں کتاباں لکھ دے ہو، اینے ممالک دا سفر کر دے ہو، سارے دین چو تانوں کیڑی گل سمجھ آئیے؟ اے 4 جڑی والے ہو، مینوں ایک ہی گل سمجھ آئیے، کائنات دا بد نصیب انسان ہوئے جڑا کسے دا حق کھا کے مر گیا۔ میں دعا کرنا جنہ مجمع ہے نا سونی جی آمین کہو، شرمایا نہ کرو، اللہ حق والیاں دے حق واپس کرن دی توفیق فرما دے۔ نہیں بولے اللہ لٹن والا نہیں لٹان والا بنا دے، سارے بولو اللہ کھون والا نہیں نوازن والا بنا دے۔ بلکہ نبی علیہ السلام نے نا حضرت جی ایک دعا کیتی سی، اللہم اجعل رزق آل محمد قوتا۔ اوئے ہوئے آپ علیہ السلام نے فرمایا یا اللہ مینوں تے میرے بال بچے نو تے میریاں بیویاں نو تے میریاں دھیاں نو تے میرے گھر والیاں نو انہاں کی دویں جہدے نال یا اللہ گزر گزارا چلدا رہے۔ قوتا دا معنی ہے کفافہ، یعنی گزر گزارا چلدا رہے۔ ایتھے 25,000 30,000 روپیہ تنخواہ ہوئے، یقین کرو میں کئی بندیاں نو ویکھیا ہے، ضرورت دا سائیکل بھی ہے، ضرورت دی موٹر سائیکل بھی ہے، صحت بھی ہے، تندرستی بھی ہے، لیکن بس وہ دے دماغ سے ایک ہی گل بیٹھی ہے کہ راتوں رات میں کسے طرح لکھاں پتی ہو جاں، پاویں جہنم دی انگاریاں نہ دامن پر لا۔ حلال دی تمیز مٹ گئی، حرام دی تمیز مٹ گئی۔ میرے پیارے بھائیو، اج دے خطبہ جمعۃ المبارکہ دا پیغام ہے جے اس دنیا پچھے لاکے، اور ادھر ویکھو اے دنیا عارضی جے، اے دنیا آخری جے۔ عارضی دا معنی ہے بڑی چھیٹی مک جانی جے، تے آخری دا معنی ہے جدوں ایتھوں ایک واری ٹر گئے تے اچھی بولو سائیاں مڑ کے پھر ایتھے آن دینا۔ ایک اللہ دا نیک ولی سی تے بڑی سادہ جی سی او دی بیٹھک، کسی نے آکھیا حضرت جی کو صوفے وغیرہ رکھو، کوئی انہوں کوئی خوبصورت بناؤ۔ انہاں کہا کہ اگے مکان لیا ہے، جیڑا بھی کوئی سامان ملتا ہے نا اگے منتقل کر دینے۔ انہاں فرمایا چلو جنی دیر تک ایتھے رہنا ہے انی دیر تک تے ایتھے رکھو۔ وہ فرمان لگے کوئی پتہ نہیں، یہ سارا معاملہ عارضی تے کرائے دا ہے، کوئی پتہ نہیں مالک مکان نے باں تو پھڑ کے کدوں مکان چو باہر کر دینا ہے، لہذا جیڑا بھی خزانہ ملتا ہے اسی اگے ہی منتقل کری جا رہے ہیں۔ میرے پیارے بھائیو، تو آڈے جو خوش نصیب ترین انسان ہوئے جیڑا اپنی آخرت بنا رہے ہیں۔ نبی علیہ السلام ایک دفعہ صحابہ نہ جا رہے سن،
آ جناب نے ویکھیا کوئی وڈا سارا نا آپ کو کوئی کمرہ نما گھر نظر آیا. آپ نے فرمایا لگتا ہے بھی اس بندے دا دنیا تے رہن دا کوئی واہ ہی پروگرام بن گیا. وہ صحابہ نے اس صحابی نو دس دیتا رضوان اللہ علیہ مجمعین کہ نبی علیہ السلام نے گل کیتی ہے. اگلے دن غالباً نبی علیہ السلام گزرے کہ انہیں اپنا کوٹھا گرایا سی. اس قدر زیادہ دنیا چ نہ پو کہ بندے دی آخرت ہی خراب ہو جائے. چونکہ پنجابی دا دیسی ماحول ہے. حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ میں یاد آ گیا انہاں دی میں تانوں نا پنجابی کلام سنانا. وہ ایک دفعہ جا رہے سن تے ایک سکھ سی سکھ وہ بڑا وڈا بنگلہ پیا تعمیر کرے تے حضرت صاحب نے وہ قریب تو گزرے تے انج بنگلے والے ویکھ کے پتہ کی آندے نے رنگ محل بناون احمق. بڑا دیسی انداز سی حضرت دا. رنگ محل بناون احمق تے خرچن مال ربانا. موت آئی سب چھوڑ علاقے تے قبری کرن ٹھکانا. وہ سکھ سی پنجابی سمجھدا سی رون لگ پیا. کہنے لگا حضرت جی ایک باری پھر سناؤ. حضرت فرمان لگے رنگ محل بناون احمق تے خرچن مال ربانا. موت آئی سب چھوڑ علاقے قبری کرن ٹھکانا. سکھ روئی جا رہے ہیں. حضرت واز کر دے جا رہے ہیں لوگوں میں دسنا ہے چاہنا دنیا دا مقابلہ جے آخرت نہ ہو جائے تے اپنی آخرت برباد نہ کرے آجے. اپنی غربت دے نال مقابلہ کر لے آجے. اپنی بیماری دے نال مقابلہ کر لے آجے. ہمیشہ اپنی آخرت نو ترجیح دے آجے. ایسے گل دے تذکرہ اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا ہے. فرمایا بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا ان ھذا لفی الصحف الاولی صحف ابراہیم و موسیٰ. فرمایا دنیا نو آخرت ترجیح دین دے ہو. والآخرت خیر و ابقا. آخرت ہمیشہ رہن والی ہے تے آخرت بہت زیادہ بہتر ہے. لوگ قرآن کیوں نہیں پڑھ دے دنیا دے اندر محو ہو گئے. ترجمہ کیوں نہیں پڑھ دے دنیا دے اندر محو ہو گئے. قرآن تے غور کیوں نہیں کر دے دنیا دے اندر مصروف ہو گئے. جڑا بندہ دین نو پچھے کر دے قرآن نو پچھے کر دے نماز نو پچھے کر دے خطبے نو پچھے کر دے دنیا دے معاملات گھر بار کاروبار تے دکانداری تے جاب اندر مصروف رہندا ہے. انہیں دنیا دے پیچھے لگ کے تے اپنی آخرت نو ضائع کر لیا ہے. آئیے میں قرآن پاک جو ایک واقعہ بیان کراں. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی اندر خطبہ ارشاد فرما رہے ہیں. خطبہ ارشاد فرماندیاں چونکہ مدینہ طیبہ دے اندر کچھ فقر و فاقے دے ایام نے غربت دے ایام نے کچھ قید دے ایام نے غلے دی بہت زیادہ کمی ہے. تے رسول پاک علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں تے اچانک مدینہ پاک دے اندر ایک قافلہ آ گیا ہے. غلے دا قافلہ آ گیا تے صحابہ کرام نو پتہ لگ گیا ہے. حدیث پاک اندر میں پڑھ رہا سا صحابہ دے دل اندر خیال آیا چلو اس طرح کرنے کہ خطبہ جاری ہے ضرورت دا جا کے غلہ خرید کے لینے دوبارہ پھر مسجد دے اندر آ جاؤں گے. نبی علیہ السلام خطبہ ارشاد فرما رہے ہیں تے ایک ایک کر کے نا صحابہ اس مجبوری دی وجہ تو غلہ خریدن واسطے چلے گئے تے غلہ خرید کے رکھ کے تے دوبارہ مسجد دے اندر آ گئے. رسول پاک علیہ السلام خطبہ دے رہے ہیں صحابہ چلے گئے تقریباً 12 باقی رہ گئے. اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون.
اول وقت تے آؤ، مارکیٹاں بند کر کے آؤ، دکاناں بند کر کے آؤ، بستر چھڈ کے آؤ، جاب ملازمت چھڈ کے آؤ، ذالکم خیر لکم، یہی تواڈے لئی بہتر ہے کہ اول وقت خطبہ جمعۃ المبارکہ اندر آیا کرو۔ پھر آخر تے اللہ پاک نے فرمایا قل ما عند اللہ خیر من اللہو ومن التجارہ واللہ خیر الرازقین والآخرۃ خیر وابقا قل ما عند اللہ خیر من اللہو ومن التجارہ۔ تے رسول پاک علیہ السلام نے ایک حدیث فرمائی، ایک ارشاد فرمایا جنہوں مسند ابی یعلا دے اندر امام صاحب نے نقل فرمایا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا صحابہ تسی تے اٹھ کے چلے گئے سو، اے 12 میرے اندر صحابیہ باقی رہے نے، انہاں جو سیدنا ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہما بھی سن۔ آپ نے فرمایا صحابہ چلو اے 12 تے باقی رہے نے، اگر 12ویں اٹھ کے چلے جاندے، 4 جی ڈی والے ہو سنو پیغمبر نے کی فرمایا، فرمایا اگر 12ویں اٹھ کے چلے جاندے اللہ مدینے دی اندر اگ نازل کردہ، جیڑی اگ سارے مدینے والے انو اپنی لپیٹ اندر لے لیندی۔ میرے پیارے بھائیوں میں دسنا چاہنا نماز پہلے، قرآن پہلے، ترجمہ پہلے۔ میں نے حضرت صاحب دس رہے سن کہ ماشاءاللہ اپنی اس مسجد کے اندر نا ترجمہ کلاس دا اہتمام ہو گیا ہے، بہت بڑی سعادت دی بات ہے، بہت بڑی اللہ دی رحمت ہے، بہت بڑی نجات دی بات ہے۔ دین مقدم کرو، آخرت مقدم کرو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے یہ تھوڑی جی مجبوری دی خاطر انج خطبے دے اندر تھوڑی جی کمی کر کے دنیا نو اگے رکھے، آخرت نو پیچھے رکھے ہے، خطبہ پیچھے رکھے ہے، تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اور ویسے بھی جڑے بندے امام صاحب ممبر تے آ کے خطبہ شروع کر دیندے نے نا، جڑے اس تو بعد آندے نے انہاں دی ایک فارمیلٹی فرض تے پورا ہو جاندا ہے۔ جے تسی کہو نا کہ رجسٹر اندر انہاں دا نام آ گیا ہے، حاضری اندر انہاں دا نام آ گیا ہے تے اعلیٰ درجیاں دے اندر انہاں جمعہ پڑھ لیا، نہیں نہیں محروم ہو گئے نے۔ اے جے دنیا تے آخرت نو ترجیح دینا، اے جے دنیا نو پیچھے کر کے تے آخرت نو پیچھے کر کے تے دنیا نو مقدم کرنا۔ لو میں دعا کرنا سونی جی آمین کیوں، یا اللہ سانو نمازاں، خطبے، قرآن، دین، اللہ اس سارے کام اول وقت کرن دی توفیق عطا فرما۔ فرمایا بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر وابقا۔ کوئی بھی معاملہ ہے آخرت پہلے، جنت پہلے، آخرت پہلے، دنیا پیچھے، آخرت مقدم۔ دیکھو نا رشتہ داری دے معاملات اندر لین دین کر دے ہو، بیٹیاں دے رشتے کر دے ہو، بیٹیاں دے رشتے کر دے ہو، سب تو پہلے ویکھیا کرو کیا نماز بھی پڑھدا ہے، سب تو پہلے ویکھیا کرو عقیدہ توحید بھی ہے، سب تو پہلے ویکھیا کرو رزق حلال کماندا ہے۔ گڈی نہ ویکھیا کر، صرف پوسٹ نہ ویکھیا کر، پیسہ روپیہ نہ ویکھیا کر، صرف دنیا ویکھ کے رشتہ نہ بیٹی دا کر نہ بیٹے دا کر، بلکہ سب تو پہلے نماز، سب تو پہلے دین، سب تو پہلے مسجد۔ اے ہی اللہ نے قرآن پاک اندر فرمایا کہ آخرت نو دنیا تے ترجیح دے دو۔ ایدہ فائدہ جیڑا بندہ آخرت نو ترجیح دیندا ہے نا، حضرت جی قرآن پڑھ کے ویکھ لو، صحابہ دی سیرت پڑھ کے ویکھ لو، جن نے دنیا نو پیچھے کیتا ہے، آخرت نو اگے کیتا ہے، رب نے دنیا میں عزت والی عطا کیتی ہے تے آخرت بھی اللہ پاک نے بلندی والی عطا کیتی ہے۔ تے جن نے خطبے نو پیچھے چھڑ کے، قرآن نو پیچھے چھڑ کے، مسجد نو پیچھے چھڑ کے دنیا دکانداری، پیسہ روپیہ، یاری دوستی اینو اگے کیتا ہے، نہ دنیا ہی ہو دے ہاتھ آئی ہے، نہ آخرت ہی ہو دے ہاتھ آئی ہے۔ غالباً میں حدیث پاک اندر ایک واقعہ پہ پڑھدا سا، سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا، انہاں نو ابو طلحہ نامی ایک مدینے دے بہت بڑے انصاری نے، قد کاٹ بھی ہے، خوبصورتی بھی ہے اور مالدار بھی نے، بہت بڑے تاجر بھی نے۔ انہاں نے رشتے دا پیغام کلیا ام سلیم نو کہ ام سلیم میں تواڈے نال نکاح کرنا چاہنا، میں تواڈے نال شادی کرنا چاہنا۔ تے سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا نے فرمایا ابو طلحہ مثلوں کا لا یرد، تیرے ورگے بندے نو نہ تے نہیں نہ ہو سکتی، پیسے روپے والا ہے، باغاں والا ہے، انصاری ہیں،
رنگ قد کاٹ ہے، خوبصورتی ہے، مثلوں کا لا یرد، تیرے ورگے رشتے نو ٹھکرایا نہیں جا سکتا. لیکن گل ہے انی اسلم تو فاسلم نکحتو کا، لیکن فرمان لگیاں مسئلہ ہے میں کلمہ پڑھ کے مسلمان ہو چکی ہاں تے ابو طلحہ تو کلمہ نہیں پڑھیا. پاویں تیرا قد کاٹ ہے، پاویں تیرے کو بھاگنے، پاویں تیرے کو دنیا ہے، میں تیرے نال رشتہ نہیں کر سکتی، میں تیرے نال نکاح نہیں کر سکتی. ہاں ایک کام ہے، تو اسلام لے آ، کلمہ پڑھ لے تے ذالک مہری لا اسألک غیرہ، تیرا اسلام لے آنا ہی میرا حق مہر ہوئے گا، اس تو علاوہ میں تیرے کو حق مہر دا مطالبہ بھی نہیں کران گی. تو کلمہ پڑھ کے مسلمان ہو جاتے میں تیرے نال نکاح کر لینی ہاں. حضرت ابو طلحہ پھر کلمہ پڑھ کے مسلمان ہوئے. ابو طلحہ رضی اللہ تعالی عنہ، ام سلیم رضی اللہ تعالی عنہ نے فرینہ دے نال نکاح کیتا ہے. اللہ پاک نے دنیا دے بھی سارے خزانے عطا کر دیتے نے تے جنت دیاں بھی ساریاں بلندیاں عطا فرما دیتیاں نے. بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر وابقا. لوگو قرآن دا ترجمہ پڑھو، لوگو نماز دا ترجمہ پڑھو، لوگو نوافل پڑھو، سنن پڑھو، مسجد والے بنو، لوگو دین والے بنو. دنیا نو آخرت ترجیح نہ دیو، دنیا بھی گئی تے آخرت بھی گئی. دیکھ لو میرے پاک پیغمبر علیہ السلام نے ساری زندگی یہی تربیت فرمائی ہے. اگر کوئی بیماری آ جائے، دکھ آ جائے، مصیبت آ جائے نا، شرک کر کے آخرت برباد نہ کریا کر، چھلے کڑے تاکے پا کے آخرت برباد نہ کریا کر، اللہ پاک دے گلے شکوے کر کے آخرت برباد نہ کریا کر. اے ذہن اندر رکھیا کر، صبر کرانگا اللہ جنت عطا کرے گا، صبر کرانگا میری آخرت سو. بلکہ وہ غالباً صحیح البخاری اندر واقعہ موجود ہے. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولے کہ بڑا معروف واقعہ. عورت آئی کہنے لگی اللہ دے نبی علیہ السلام جی مینوں مرگی دا دورہ پیندا ہے تے میں زمین تے گر جانی ہے تے میرے جسم تو کپڑا بھی ہٹ جاندا ہے. اللہ دے نبی میرے لیے دعا کر دیو اللہ پاک مینوں شفا عطا کرے. او ادھر ویکھیو تے جدوں مرگی دا دورہ پیندا ہے میرے جسم تو کپڑا ہٹدا ہے تے میری غیرت گوارا نہیں کردی. صحابیہ بیمار نے، مرگی دا دورہ ہے، حالاں ایسی کیفیت اندر کپڑا ہٹ بھی جاوے تے معافی ہے، لیکن غیرت غیرت ہے. اونچی بولو غیرت غیرت ہے. اللہ دی عزت دی قسم اسی تے انہاں بے غیرتاں لوگاں چ اپنی زندگی بسر کرنے ہاں جنہاں نے چند ٹکیاں دی خاطر اپنیاں بھیناں دیاں عزتاں نیلام کر دتیاں. ٹک ٹاک ماواں دے دوپٹے جنہاں نے ویچ دیتے، اپنیاں بھیناں دے سراں دے دوپٹے جنہاں نے اتار دیتے. لوگو غیرت والے بنو، شرم والے بنو، حیا والے بنو. دنیا دیاں رنگ رلیاں اندر اپنی آخرت برباد نہ کرو. نبی علیہ السلام نے فرمایا، کہنے لگی اللہ دے نبی اللہ منو شفا دے دے، میرے لئے دعا کر دیو. آپ علیہ السلام نے فرمایا بی بی گلاں دو نے، آنی ہے تے میں دعا کر دینا رب شفا دے دے گا. جے صبر کر لویں گی تے اللہ تینوں جنت دا مہمان بنا دوے گا. مرگی دا دورہ ہے، آخری تکلیف دی حالت، بے بسی دی حالت ہے. اے نہیں کیا میں اپنے خامد نہ مشورہ کر لاں، بچیاں نہ مشورہ کر لاں، اچھا اللہ دے نبی 2 دن دا وقت دے دیو. کہنے لگی اللہ دے نبی جے مقابلہ شفا دا آخرت نالے گواہ ہو جاؤ. مینوں شفا نہیں چاہی دی، مینوں تے آخرت چاہی دیئے. مینوں شفا نہیں چاہی دی، مینوں تے جنت چاہی دیئے. تے نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے، لیکن جاندی جاندی نا ایک گل کہہ گئی. کہنے لگی اللہ دے نبی اینی تے گزارش ہے کہ مرگی دا دورہ پیا کرے، اے تے دعا کر دیو نا میرے جسم تو کپڑا نہ ہٹیا کرے. اللہ دے نبی میری غیرت گوارا نہیں جے کر دی. صحابہ کرام بیان کر دے نے اس تو بعد پھر عورت نو مرگی دا دورہ پیندا سی، لیکن کدی بھی او دے جسم دا اعضاء نہیں سی ننگا ہویا، کدی بھی او دے جسم تو کپڑا نہیں سی ہٹیا. تے انجو عورت جایا کر دی سی. صحابہ فرمایا کر دے سنا ویکھ لو اللہ دی زمین تے چل دی پھر دی اللہ پاک دی جنت دی مہمان ہے. لوگوں میں دسنا ہے چاہنا دنیا غربت اندر بھی گزر جائے گی. ایسا میرے ویکھیو دنیا غربت اندر بھی گزر جائے گی، دنیا تکیاں اندر بھی گزر جائے گی، اویر دنیا بیماری اندر بھی گزر جائے گی، سائیکل تے بھی گزر جائے گی. پر میرے بیٹا والآخرت خیر وابقا، آخرت ہمیشہ باقی رہنی ہوں، انہیں ختم نہیں ہوں. بلکہ میں حدیث پڑھ رہا تھا، نبی پاک نے فرمایا موت نو بھی موت آئے گی
اس طرح نا مینڈے دی شکل اندر جنت تے جہنم دے درمیان ایک پل تے لے آ کے مینڈے دی شکل اندر موت نو بھی چھری پھر جائے گی، موت نو بھی موت آئے گی۔ پیغمبر فرماندے نے جڑے جنتی ہون گے نا انہاں واسطے اے دے نالوں زیادہ خوشی والی خبر ہی کوئی نہیں ہوئے گی، تے جڑے نافرمان جہنمی ہون گے انہاں لئی اس تو بد کے غمی والی خبر کوئی نہیں ہوئے گی۔ بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا۔ فرمایا دنیا ہر ویلے دنیا اگے رکھ کے فیصلہ کرنا ہے، آخرت بہتر بھی ہے تے ہمیشہ رہن والی بھی ہے۔ غربت آ جائے تے پھر یار غریب ہونے دا مطلب یہ تے نہیں نا کہ بندہ نماز دا ترجمہ ہی نہ پڑھے، یار غریب ہونے دا یہ تے مطلب نہیں نا کہ بندہ صف اول اندر نماز ہی نہ پڑھے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین اللہ نے مال دیتا ہے تے انہاں آخرت بنائی۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ فقر و فاقے دی زندگی گزاری تے انہاں آخرت بنائی۔ نبی پاک علیہ السلام دے صحابہ غزوہ خندق میں پیا پڑھدا سا تے صحابہ نے بھی اپنے پیٹ نہ پتھر بننے نے، نبی علیہ السلام نے غالباً دو بننے نے، تے نبی علیہ السلام نے دیکھیا نا کہ صحابہ فقر و فاقے دی آخری حالت اندر نے، کتے ہمت نہ ہار جان، اے نبی علیہ السلام نے سبق یاد دلایا، اللہم لا عیش الا عیش الآخرہ فاغفر للانصار والمہاجرہ۔ آپ نے فرمایا صحابہ دنیا دی کمی دی وجہ تو دل تھوڑا نہ کرے آجے، اللہم لا عیش الا عیش الآخرہ، اصل جینا تے اللہ دی جنت دا جینا ہے، اصل جینا تے آخرت دا جینا ہے۔ اللہ میرے انصار نو معاف کر دے، اللہ میرے مہاجر صحابہ نو معاف کر دے۔ لوگوں ٹبراں دے ٹبر خانداناں دے خاندان اے نہیں ویندا کہ اے پوسٹ لواں گا تے آخرت برباد ہو جائے گی، آ مال لواں گا تے آخرت برباد ہو جائے گی، آ قدم اٹھاواں گا تے قبر میری کاڑی ہو جائے گی، نہیں ویندا کہ اے قدم اٹھاواں گا تے آخرت میری داؤ تے لگ جائے گی۔ اور لوگوں جنہ دا سی کلمہ پڑھیا ہے، ایک میں تانوں واقعہ سنانا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک آدمی آیا دیہات اندروں، انہیں جدوں نبی علیہ السلام دا کردار ماحول ویکھیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ تے حاجی صاحب کہنے لگا اللہ دے نبی ہن میں پنڈ واپس نہیں جانا، باقی زندگی میں مدینے جی بسر کرنی ہے۔ تے انہیں چونکہ گھر بار در سارا کچھ دین واسطے چھڑ دیتا۔ آپ نے فرمایا صحابہ ایدہ خیال کرے آجے، ایدہ دھیان کرے آجے تے ایدی خدمت کرے آجے۔ جڑے کوئی سوکھے صحابی سننا ادھر ویکھو اپنے گھر لے گئے، خدمت کر دے رہے، محبتاں کر دے رہے۔ نبی علیہ السلام کو مال غنیمت آیا یا مال فہ آیا تے نبی علیہ السلام نے صحابہ چ مال تقسیم کیتا تے تھوڑا جہا مال نبی پاک نے فرمایا وہ جڑا درویش پنڈوں آیا سی نا تے فلان جگہ تے رہندا ہے فلان صحابہ دے کول، اے حصہ انہوں جا کے پہنچا دیا جے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وہ حصہ بعض صحابہ دے ہاتھوں دے تک پہنچا دیتا۔ 4 جیڈی والیو جدوں دے تک حصہ پہنچیا نا، ادھر ویکھو وہ حصہ کلن والے اللہ دے نبی نے تے حصہ لے کے جان والے اینا ٹکیاں دی خاطر نہیں نا تینوں نماز دا موقع ملیا، اس پوسٹ دی خاطر، جاب دی خاطر، دولت دی خاطر بیٹا نماز دا ترجمہ نہیں نہ پڑھ سکیا۔ اگر کوئی بندہ تہجد نہیں پڑھدا، اشراق نہیں پڑھدا، وتر نہیں پڑھدا، روزانہ پارا نہیں پڑھدا، آدھا پارا نہیں پڑھدا، وہ جے 30 سپاریاں جو ایک سپارہ بھی حفظ نہیں کیتا، 70 سال دا ہو گئے ہیں، 60 سال دا ہو گئے ہیں، 50 سال دا ہو گئے ہیں، تے پھر تو آخرت تے دنیا نو ترجیح دے کے زندگی بسر کر رہے ہیں نا، اور اس تو علاوہ اگر کوئی وجہ تے بیان کر۔ شیخ صاحب جی ویل نہیں ملتا، اوہ پتر قیامت والے دن پتہ لگے گا۔ اسی تے دنیا دی خاطر آخرت برباد کر بیٹھے، ادھر حق حلال دا مال ادھر ویکھو اینجود کو پہنچیا، وہ کہ حالانکہ سے یونیورسٹی دا پڑھیا نہیں، اسی دے سیانے بھی بڑے، ادھر ویکھو ڈگریاں بھی بڑیاں، چلاک بھی بڑے، پھر بھی ظلم کری جا رہے ہیں، حرام کھائی جا رہے ہیں، ادھر ویکھو آخرت برباد کری جا رہے ہیں۔ وہ نواں مسلمان ہویا جو مال گیا، کہنے لگا کتھوں آیا؟ انہاں کہا نبی علیہ السلام نے تیرا حصہ کلیا ہے۔ حضرت جی اینجو نے مال پھڑیا ہے، چلدا چلدا آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آ گیا، آ کے کہنے لگا اللہ دے نبی علیہ السلام جی آ کی کلیا جے؟
آپ نے فرمایا یار مالے غنیمت آیا سی ونڈی پائی سارے نوں دیتا تے تیرا بھی حصہ نکل آیا تے اگوں بول کے کہن لگا اے جے والآخرۃ خیر و ابقا اگوں بول کے کہن لگا اللہ دے نبی اس تکلف دی کی لوڑ پئی سی اس مال دی کی لوڑ پئی سی میں کوئی اس مال واسطے تے کلمہ نہیں پڑھیا میں کوئی نہ چھلڑاں واسطے تے کلمہ نہیں پڑھیا تے نال انج اپنے گلے والی اشارہ کر کے پتہ کی آندا ہے اللہ دے نبی میں تے کلمہ اس لیے پڑھیا ہے اللہ دی توحید نو اس واسطے منیا ہے میرے گاٹے تے آ کے تیر لگے تے میں فوری اللہ پاک دی جنت دا مہمان بن جاواں اور پتر تو توحید پرستے تو کی کیتا ہے سوائے ٹک ٹاک دی عیاشی دے اور بیٹا تو بھی توحید پرست نوجوان ہے سوائے غریباں دے مذاق اڑان دے کیتا کی ہوں بیٹا تم ہی توحید پرست نوجوان ہے سوائے بڑھے ماں باپ نو پریشان کرن دے بیٹا تیرا کردار کی ہے کلمہ انہیں بھی پڑھے ہے اے بھی توحید پرست آندہ اللہ دے نبی اللہ دے پیغمبر نو کہہ رہے اللہ دے نبی اینو آندے جے غنى النفس اینو کہندے دے دل دا مالدار ہونا جڑے چھلڑا واسطے ٹکیاں واسطے دولتاں واسطے زندگی بسر کر رہے ہیں دنیا بھی برباد آخرت بھی برباد اور نبی علیہ السلام دی انہیں ایک حدیث یاد آئی ہے آپ نے فرمایا جے بندہ دنیا نو پچھے سٹ کے آخرت اگے کرے نا اللہ پاک کو دی دنیا دے سارے وگڑے تگڑے معاملے سوار کے اللہ پاک کو دے رزق اندر برکت نازل کر دیتا تر فرمایا انہوں قبر دا کوئی حیا نہیں آندہ ویکھی جائے گی بلکہ آجی صاحب میں ایک بندے نے سنے ہیں پتہ کی آندہ ہے آندہ ہے میں تے حرام کھانا میں تے ظلم کرنا منوں کوئی نہیں فرق پہندہ تھوڑا جب منوں بول کے دسیو کی آندہ ہے منوں میں کہا پتر اجے فرق پہنا لیا دن نہیں آیا اجے یوم الفرقان نہیں آیا یوم التغابن نہیں آیا ورنہ پوچھ حضرت دے کولوں اللہ فرماندے نے لواحت للبشر نزاعت للشوا تم حرام کھا کے ظلم کر کے پہنا دا حق مار کے بڑھے ماں باپ نو ذلیل کر کے سود کھا کے کفر کر کے کہنا میں نو فرق نہیں پہندا اللہ فرماندے نے فرق پہنا والا دن نہیں آیا جس دن فرق پہنا والا دن آئے گا نا تیری چمڑی میں ساڑ کے رکھ دیاں گا تے جویں کولیاں تے کباب بھن دے ہو نا اللہ فرماندے نے میں تیری ٹکا بوٹی کر کے رکھ دیا اے جنگل دا قانون نہیں کہ حرام زدگیاں کرنا لے زنا کرنا لے لوگاں دے پلاٹوں تے قبضہ کرنا لے پہنا دے حق مارنا لے اور صف اول تے بہ کے اپنے رب دے سامنے رون والے آفا نجعل المسلمین کالمجرمین ما لکم کیف تحکمون اللہ تعالیٰ فرماندے نے میرے بارے ایہو جیاں گلاں کر دے ہو کہ میں نیکاں نو تے ظالماں نو ایک صف چ اکٹھیاں کر داں گا اللہ دے نبی اینا گلاں لی تے کلمہ نہیں پڑھیا اور بیٹے ہو ادھر ویکھو میرا وس چلے تو میں ہر جمعے تو آڑے پینڈ آواں لیکن اللہ نے مصروفیت یہ ہو جی بنائی ہے آج میں تو آنو اینی گل کہنی ہے یہ ترجمہ کلاس اندر 20 بندے بیٹھ دے ہو نا آج 40 ہونے چاہی دے نے جے 40 بندے ہو نا آج 80 ہونے چاہی دے نے سونی دی آمین کہو اللہ ساڑی ترجمہ کلاس دی رونق دوبالا فرما سارے بولو اللہ ترجمہ کلاس دی رونق دوبالا فرما ویسے یار آپس دی گل ہے میرے لوگ اور دنیا دا غلبہ کی ہے جے تینو 30 سپارے نہیں تینو ایک سپارے دا بھی ترجمہ نہیں ہوندہ اور دنیا دی ہرس کی ہے دنیا دی حوث کی ہے کم از کم مرن تو پہلے سورہ الرحمن دا ہی ترجمہ پڑھ لے سورہ دہر دا ترجمہ پڑھ لے سورہ واقعہ دا ترجمہ پڑھ لے زبان دے بولا نہ بھی آخرت برباد کرنا ہے ٹکیا پچھے بھی آخرت برباد کرنا ہے اور بیٹا والدین کمزور پہنا پائیاں نا ظالمانہ اپنا رویہ رکھ کے بھی آخرت برباد کرنا ہے گسا نہ کریں نریاں ٹکرانا گل نہیں بننی گسا نہ کریں میری داڑھی نے تینوں نہیں بخشوانا گسا نہ کریں میری ٹوپی تیرے کم نہیں آنی جے تیری زبان تلوار دا کام کرے اور تیرے دل دے اندر بغض حسد کینہ اور اس طرح دیاں برائیاں موجود نے مت سمجھ کے تیرے سجدے تیرے لی بخشش دا باعث بنن گے دعا میں کرنا سونی جی آمین کہو اللہ جے نمازی بنا دیتا ہی تے حلال کھان والا با کردار بھی بنا دے اچھی بولو اللہ حلال کھان والا با کردار بھی بنا دے اللہ دے نبی انہا گلہ لی کلمہ نہیں پڑھیا
میں تے چاہنا گاٹے جے تیر لگے تے اللہ دی جنت جاواں. آپ نے پتا کی فرمایا حضرت؟ آپ فرمایا اچھا جے سچا ہوئے گا تے اللہ تعالیٰ تینوں تیرے گمان دے مطابق ہی عطا کرے گا. سچا ہوئے گا تے انجی ہوئے گا. یار واقعہ مختصر کرام 5 منٹ رہ گئے. خیر ایک جنگ ہوئی, وہ صحابی دیہاتی اتھے ٹر گئے, شہید ہو گئے. اللہ اکبر. تے انج نبی علیہ السلام دے کول انہاں دی میت نو اٹھایا ہے تے صحابہ لے کے نبی علیہ السلام دی بارگاہ چاہ گئے. میں صحیح سند نہ غالباً ابو داؤد اندر پڑھ رہا سا. صحابی نو لے کے آئے تے نبی علیہ السلام نے فرمایا, او میرے صحابہ ویکھ لو جے ہو جیاں نیتاں او ہو جیاں مراداں, جے ہو جیا جذبہ لے کے آخرت دا مسلمان ہویا سی, اللہ پاک نے نو شہادت دا درجہ دے کے تے آخرت دا مہمان بنا دیتا ہے. میں نو حدیث میں پرانی پڑھی ہے, اچانک یاد آئی ہے, میں نو لگتا ہے پھر نبی علیہ السلام نے غالباً اپنا کرتا اتاریا یا اپنی چادر اتاری, خود نبی علیہ السلام نے قبر دے اندر اتاریا. ہن سبحان اللہ کہ وہ گل سمجھ آئی. آپ نے فرمایا اے میرے اللہ اے دی شہادت دی گواہی میں دینا, اللہ میرے صحابی نو معاف کر دے. بل تو اسیرون الحیات الدنیا. مدارس اجڑ گئے جے, مسجداں اجڑ گئیاں جے. کنے نمازی نے فجر دے ٹائم, جیڑے بابے فجر دے ٹائم مسجد آ کے نماز پڑھ دے جوانوں غصہ نہ کرے ہو, انہاں نو ویلا سمجھ دیو نا, بیوقوف سمجھ دیو نا. تہاڈے کاغذاں تے نہ بابیاں نو کوئی عقل موت نہیں نا, کیونکہ بیٹا تہاڈے کو ڈگریاں زیادہ نے, تہاڈیاں پوسٹاں وڈیاں نے, تہاڈے کو پیسے زیادہ نے, بیٹا گلاں زیادہ کرنیاں تہانوں آندیاں. اے بیوقوف نے نا بابے جڑے فجر ٹائم آندے نے. جیڑا بندہ فجر اپنے بستر تے برباد کر رہا ہے, 4 GD والے ہو, اور دنیا نو آخرت تے ترجیح دے رہے ہیں. حاجی صاحب نبی پاک علیہ السلام دی حدیث ہے, آپ نے فرمایا سورج نکل آیا, انہیں فجر دی نماز نہیں پڑھی. آپ نے فرمایا ایڈا گندا بندہ ہے, اے دے کناں چ شیطان نے پیشاب کر دیتا. ہن جیڑا بندہ روزانہ شیطان کولوں پیشاب کروائے, ادھر دیکھو کڈا گندا انسان ہوئے گا. چلو حاجی صاحب ہویا کوئی سال چ ایک واری انسان ہے, کوئی اگا پیچھا ہو جاندا بندے کولوں. سونی جی آمین کہو جے دل کردا جی اللہ زندگی دی آخری فجر بھی با جماعت پڑھن دی توفیق دے. لگدا ناراض ہو گئے, تسی سننا چاہتے ہو میرے کولوں شعر ہے تے تسی کہنی چاہتے ہو سبحان اللہ, گل ہو گئی الٹ. اللہ زندگی دی آخری فجر بھی با جماعت پڑھن دی توفیق دیں. اللہ دی عزت دی قسم ہے دوستو, کاش میرا سینہ چاک کر کے دیکھو, جدوں میں دیکھنا نا توحید پرست نوجوان چند ٹکیاں دی خاطر غیرت دا سودا کردا ہے, چند ٹکیاں دی خاطر حرام دا سودا کردا ہے, چند ٹکیاں دی خاطر انہیں ماں نو اگے لایا, بھرا نو اگے لایا. چند دن پہلے میرے کو ایک کیس آیا, مینوں بابا پتہ کی کہے, شیخ صاحب 200 روپیہ دی بل دی خاطر ہر مہینے میرا پتر میرے نال جھگڑا کردا ہے, اے 200 روپیہ تسی دے دیا کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا, بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. آخرت بہتر جی. ادھر دیکھو لٹاؤ لٹو نہیں, دو کھوو نہیں, جتھے جتھے رہندے ہو نا آخرت بناؤ, آخرت بناؤ, آخرت بناؤ. اپنی تنہائی چ آخرت بناؤ, یاراں چ بیٹھے ہو آخرت بناؤ. ادھر دیکھو کسی نو چڈو نہیں سمجھنا, کسی نو چکر مکر نہیں دینا, کسی نہ منافقت نہیں کرنی. بیٹا ایتھے کوئی گل کیتی ہو, اوتھے کوئی گل کیتی ہو, ایتھے جا کے کوئی گل کیتی ہو, تینوں کسی نے مسئلہ نہیں دسیا. جڑا منافق ایتھے کوئی گل کرے, ایتھے کوئی گل کرے, ایتھے آ کے کوئی گل کرے. فرمایا جے دیاں دنیا تے 2 زباناں ہون گیاں, آخرت والے دن اس منافق دیاں اگ دیاں 2 زباناں ہون گیاں. شیخ محترم انی منافقت لوگاں جو کٹ کٹ کے بھری ہے نا, ایڈے کالے منافق نے, میں کہنا توے دا تھلا اتنا کالا نہیں. جماعتی دے بارے اپنے دل چ ویر چکی پھردا ہے, جماعتی دا مذاق اڑاندا ہے. جماعتی دی تکلیف تے خوشی محسوس کردا ہے. بیٹا کسے نو ڈگ کے یا کسے نو دیکھ کے اگر خوشی محسوس کرنا ہے نا, کہ تو انسانی شکل اندر کہ جانور ہے. فرمایا بل تؤثرون الحیاء. اے سارا کچھ دنیا دی غرض واسطے کرنا ہے نا, دنیا دی جھوٹی عزت واسطے کرنا ہے نا. ورنہ جڑے آخرت دے مہمان نے, آخری گل سنو نماز ختم کراں. انج نبی علیہ السلام کو کسی صحابی کھڑے, آپ نے فرمایا او صحابہ
میرے ال ویکھیو دوڑو جنت وال دوڑو جنت وال جنت تہاڈا انتظار کر رہی ہے ایک صحابی نا بابا جی کھجوراں کھا رہے سن تے آپ نے فرمایا انہیں کہا اللہ دے نبی جے میں شہید ہو جاں تے فوری جنت ملے گی فرمایا فوری ملے گی چک کے کھجوراں سٹیاں آندا پھر کھجوراں ایتھے کی کھانیاں نے کھجوراں اللہ دی جنت جا کے کھانے دنیا نال محبت گوڑی تے دنیا چار دہاڑے دنیا نال محبت گوڑی تے دنیا چار دہاڑے رہی نہ روے گی نال کسے دے اے دنیا دین وغاڑے دنیا دی خاطر کئی نوجوان زانی بن گئے حرام تعلقات اندر مبتلا ہو گئے اور بیٹا جیڑا حرام تعلقات اندر مبتلا جے او دی آخرت دا تے لگ گئی فرمایا دنیا نو آخرت ترجیح دین دے والآخرت خیر و ابقا آخرت ہمیشہ بھی ہے تے آخرت جیڑی ہے باقی رہن والی بھی ہے گلاں کرنے والیاں بڑیاں سن ٹائم ہو گیا ہے آخری گل میرے محلے دی سن لو پھر میں نماز کھڑی کرنا سونی جی پہلے آمین کہو اللہ سانو دنیا بھی سونی عطا فرما آج دا وظیفہ پتہ کیڑا ہے میرا ویکھو صرف تشہد اندر ہی وظیفہ پڑھ دے ہو اینو قیام اندر بھی پڑھیا کرو اینو سجدے بھی پڑھیا کرو ادھر ویکھو اے جڑا وظیفہ دے چلا نا اس دفعہ غیر المغضوب علیہم ولا الضالین آمین تو بعد قیام جو کھلوتے 100 وری پڑھیا کرو کوئی بیماری نہیں رہ گی بالخصوص جنہوں کو گٹیاں گوڈیاں دی درد ہے نا یا کینسر ہے یا شوگر ہے یا کوئی وعدہ کٹ ہے او بندہ وظیفہ بہت زیادہ پڑھے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت سارے بولو پھر جمعہ ختم کرا وفی الآخرت سورۃ البقرہ آیت نمبر 201 نبی علیہ السلام ادھر دیکھو رکن یمانی تو لے کے حجر اسود تک جدوں ہوندے نا باجی ہر طواف اندر رکن یمانی تو لے کے حجر اسود تک پڑھ دے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار سیدی سناواں نبی فرمایا رکن یمانی تو لے کے حجر اسود تک ایک فرشتہ ہے بندہ اوتھے جڑی بھی دعا کردا فرشتہ آندا ہے آمین آپ نے فرمایا صحابہ اوتھے آ دعا پڑھیا کرو ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار دعا کراں اللہ سانو طواف دی حالت جی رکن یمانی تے حجر اسود دے درمیان دعا پڑھن دی توفیق دے دے جنہ مجمع ہونی آواز نہیں اللہ توفیق دے دے یا اللہ جی آمین نہیں بھی کہیں دے اللہ انہاں محبت یہ نہیں ہے اللہ انہاں ہر طواف دے چکر اندر رکن یمانی تو لے کے حجر اسود تک اے وظیفہ پڑھن دی توفیق عطا فرما دے حضرت دا معنی پتہ کی ہے ربنا آتنا فی الدنیا حسنا ادھر ویکھیو اللہ دنیا حسنا دیں چنگی دنیا دیں جدنا میری آخرت بن جائے اوہو جی دنیا نہ دیں جدنا میری آخرت داتے لگ جائے اور نری دنیا لعنت جائے نری دنیا نحوست جائے اللہ او دنیا دے جڑی حسنا ہوئے جدنا میری دنیا تے بھی نیکاں چیزت ہوئے آخرت والے دن تیری جنت دا مہمان بنا ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار پلے پڑھ لو وظیفہ اگر کوئی بابا میں نو کھڑا ہو کے کہے نا شیخ صاحب میرے کو نہیں لمبے چوڑے وظیفے پڑھے جاندے یار آخری تشہد اندر انہوں 100 وری پڑھو 200 وری پڑھو ادھا گھنٹہ پڑھ دے رہو اگ بجھانی ہے جا کے رب شفا بھی دے گا دنیا بھی دے گا عزت بھی دے گا اولاد بھی دے گا ہر نعمت دے گا گل محلے دی میں سنان لگا سا بل توسرون الحیات الدنیا سارے بولو والآخرت بولو نا نماز کھڑی کرا والآخرت آخرتی بہتر جے آخرتی بہتر جے دنیا کی جے میرے محلے دا ایک بندہ ہے انہوں پلے داری کردہ ہے اور میں کدی کدی کسے نو مدینے موزن بھیج دینا مکے بھیج دینا ریاض دوست عربی نے کو ویزا دین تے میں دے چھڑنا ہونا انہوں کسی نے دسیا کہ شیخ صاحب نا باہر لیلا فیلا کال دین دینے تو وہ ایک دن میرے کو آ گیا آندہ شیخ صاحب نمانا ہو پڑھ دا مسجد شفائی کردہ ہی میں ویسے ہی ہونا بڑا پیار تھی آندہ کہ ہے میرا منڈا باہر کال دیو یا منو باہر کال دیو میں کہا تو جانا ہے آندہ جانا ہے میں گیا مان درنا دسی ہوئے پلے داری کردہ ہے حاجی صاحب کسے یونیورسٹی دا پڑھیا نہیں سدھا سادہ بندہ
मैं क्या लंदन जाना ही कि मदीने जाना ही? उन्हें एक मिनट देर नहीं लाई, मैनू पता की आंदा नहीं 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 शेख साहब लंदन जाके की करना है, मैनू मदीने ही कलो तो मस्जिद नबी का खादम ला दिओ, कल क़यामत वाले दिन मस्जिद नबी के खादमा चो उठाया जावा। कल ला बच्चे लंदन, जिन्हों के लंदन गए ने ना, पहले मैं दुआ करना अल्लाह उन्होंने गैरत की हिफाजत कर, इज्जत की हिफाजत कर। वरना मियाँ साहब, हाजी साहब, अमेरिका रहने वाले मुसलमान, यूके रहने वाले मुसलमान, यूरोप रहने वाले मुसलमान जेड़े अज तो 50-50 साल पहले गए सन ना, हुण उन्हां दी अगों नस्लां तुसीं नमाज चुकी फिरदे हो, अल्लाह की कसम दीन तो फिर गईयां ने। शेख मोहतरम मेरे को 38 केस ऐसे ने मुसलमानां दियां बच्चियां उन्होंने गोरियां काफरां नाल निकाह कर लेना। 10 उस यूरो नूं की करने ते डॉलर की करने नहीं कि तेरी नस्ल च नमाज उठदी उठदी तेरी नस्ल अंदर कुफर आ गया। 10 ऐसी दुनिया नूं की करेगा? आंदा शेख साहब मदीने कलो खादमा दे अंदर कल क़यामत वाले दिन मैं मस्जिद नबी दे खादमा चो उठाया जावां, होर मैं रब कोलों की लेना? सहाबी ने आख्या अल्लाह दे नबी अलैहि बड़ी खिदमत करते हैं, आपने आख्या अज यार कुछ मंग लै, बड़ी खिदमत करना, बूहे ते बैठा रहना। जुमला अरबी का सुन के सुभान अल्लाह कहो, फिर नमाज खड़ी करो। आपने कहा मंग लै मंग लै मंग लै, उन्हें पता की मंगया? अस आलो का मुराफाका का फिल जन्ना, अल्लाह दे नबी जन्नत भी चाहिए ते तुहाडे कदमां अंदर थां भी चाहिए। यार यहो जी दुआ करया करो, या अल्लाह सानू जन्नत भी अता कर दे, नबी दे कदमां जगह भी अता कर दे। लो माशाअल्लाह कुछ 40 तो उत्ते वाकई किताबां मेरियां हो गई ने, फिर मैं पता नहीं 2.5 साल नूं आना कि 5 साल नूं आना। एक मेरा जुमला ध्यान नाल सुन लो, माशाअल्लाह मैं जिन्ना दीन पढ़िया ना, मैनू आ गल समझ आई जे, बंदा वही जे मुसलमान जिहड़ा अपनी आखरत बना रहा, लगा दिन रात और बीमार हो तो फिर भी आखरत बना रहे। आ जो बाबे लाठियां टेकते टेकते आते हैं ना, ए जनती पुराने ने, इन्हों को दुआवां लिया करो, मस्जिद के बांगे मस्जिद सफाइयां करने वाले, वरना साडियां मसीतां कई लाइटां चलाने वाले पखे चलाने वाले टुर गए। चंद दिन के मेहमान जे, मस्जिद दीयां रौनकां जे। बंदा वही जे जिहड़ा आखरत बना रहा है, तो जिहड़ा छुप छुप के ज़िना करदा है, छुप छुप के ठगियां करदा है। इधर देखो सूद खांदा, रिश्वत खांदा, भैणां दे हक खांदा, ते समझदा पता नहीं मैं बड़ा घलाटू खाम हां, किसी नूं पता नहीं लगन दिंदा। आ पुत्तर तू रूड़ी नालों भी बदतर है। ये उस दिन पता लगना जिस दिन ठा करके मौत दा कोड़ा तेरे ते डिग्गिया। अल्लाह दे हुजूर मैं दुआ करना, अल्लाह ऐ तू चेक करने वास्ते सानू दुनिया दी है कि मैं तुहानू बंदे हो वेखना तुसीं किन्ने क पानी चो। हाई साहब तुसीं मैनूं एक पैली दवो ना, मैं चंगी तरह वाहवां ना पैली, तुसीं कहना यार शेख साडा बड़ा सियाणा है, कोई होर पैली दिओ, दूसरी भी दिओ। तो मैं पहली पैली का बेड़ा गर्क कर दिया, तुसीं वो भी मेरे को खो लैनी। अल्लाह ने दुनिया दी है चेक करने वास्ते कि आखिरत के काबिल है ने कि नहीं। तो अल्लाह आंदा प्याला भर ला बंदिया, इधर वेख आखिरी जुमला ही, भर ला प्याला, गैरत ना, शर्म ना, तकवे ना, आज़मा ना, मेरी वंड ते राजी रह के इस प्याले नूं रज़ा नाल भर लै, मेरे खौफ नाल भर लै, मैं तेनू जन्नत दियां सारियां नेमतां ते बुलंदियां अता कर दियांगा। ते जे खलासतां दे नाल तू भरिया ना इस प्याले नूं, ते फिर मैनू कुछ ना कहीं, फला यलूमन्ना इल्ला नफ्सा, मुस्लिम शरीफ की हदीस है। ते मैं तेरे सारे काले करतूत आखिरत वाले दिन गिन गिन के तेरे अगे कर देने ने, मैनू फिर कुछ ना कहीं, अपने आप में मलामत करी। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ओही तू लैना, ओही मैं लैना, मेरियां तेरियां आकड़ां किस कारे, तू भी ढह पैना ते मैं भी ढह पैना, सद्दा आया ते बुकड़ा मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना, जो गुजरेगी सो जान अपनी, ते ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा। चलो 4 जिडी नहीं कहना चाहिए, उकाड़े वाले हो की झगड़ा, उची बोले हो ना तू रहना। इधर वेख जनाजा उठ जाना यार, उठ जाना जनाजा यार। अल्लाह अपनी आखिरत बनाने की तौफीक दे।